الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاۃ وعلى آلك وأصحابك يا حبیب اللہ پھر پڑھیں الصلاۃ والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ ربیع الثانی شریف یعنی ماہ ربیع الغوث شریف اپنیاں برکتاں لٹاندیاں ہویاں جلوے بکھیردیاں ہویاں دوسرے عشرے دی اپنی اختتامی منزل دی جانب رواں دوائیں گزشتہ جمعۃ المبارک دی تقریر وچ بھی آپ احباب نے اسی ماہ مبارک دی نسبت اور مناسبت نل پیر پیراں میر میراں شاہ جیلاں غوث الثقلین حضرت قبلہ السید الشیخ عبد القادر جیلانی حسنی حسینی جعفری بغدادی رحمت اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ دے مقامات اور شانہ اور عظمتاں سماعت فرمائیاں۔ آج دی تقریر وچ بھی آپ احباب اسی سلسلے دی ایک حسین کڑی اسی عنوان دے مطابق حضور غوث پاک علیہ الرحمہ دیاں عظمتاں تے شانہ سماعت فرماؤ گے، لیکن آج دا عنوان باقی عنوانات تو تھوڑا ڈیفرنٹ منفرد اور نرالا ہوئے گا۔ آج دی تقریر حضور غوث اعظم علیہ الرحمہ دیاں ان عظمتاں اور شانہ وچوں کچھ شانہ تسی سماعت کرو گے جڑیاں اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت امام مولانا احمد رضا خان فاضل بریلوی نور اللہ مرقدہ نے منظوم ہدائی کے بخشش شریف وچ بیان کی
کیتیاں نے یا پھر فتاوی رضویہ شریف اندر آپ دے کولوں پوچھے گئے سوالات دے جوابات آپ دے فتاوی دی شکل وچ موجود نے. یعنی سوکھا کر کے انج سمجھ لو کہ اج دی تقریر دا عنوان ہے اعلیٰ حضرت دی زبانی شان غوث جیلانی. اعلیٰ حضرت عظیم البرکت امام محمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز چونکہ خود سلسلہ عالیہ غوثیہ قادریہ اچ مرید نے اور خلافت بھی آپ نو اسی سلسلے چوں حاصل ہوئی ہے. آپ دے دیار دل اچ حضور غوث پاک دا احترام کننا ہے کہ اس واقعے تو اندازہ لگان دی کوشش فرمائی جا سکتی ہے. حضرت قبلہ محدث بہاول پوری مفتی فیض احمد اویسی علیہ الرحمن نے الحقائق فی الحدائق اندر خامہ فرسائی کیتی ہے کہ حضور غوث پاک دے دربار پر انوار دے اندر آپ دے جامعہ وچ ماہانہ حضور غوث پاک دے ذکر پاک دی محفل سجائی جاندی سی. تے آخر تے 11ویں شریف دا لنگر پاک لنگر غوثیہ تقسیم ہوندا سی. اور جدوں احباب مریدین لنگر تقسیم کرن لگے نا تے غوث پاک دیاں اکھاں دے سامنے لنگر غوثیہ دا ایک ذرہ زمین تے ڈگ پیا. حضور غوث اعظم سرکار آپ قریب آئے, اکھاں چ اتھرو نے دوویں گھٹنے زمین تے ٹیکے, ہتھاں دیاں تلیاں زمین تے لائیاں چکے, ولایت والے ہونٹاں چو زبان کڈی تے نوکے زبان نل ذرہ لنگر غوثیہ اٹھایا اور لوکاں نو دسیا کہ رب قادر دے دیتے ہوئے رزق حلال نل پیار کینج کری دے تے عبد القادر دے لنگر پاک نل پیار دا اظہار کینج کری دے. انہاں نو گل چنگی لگی ہے مل کے کہہ دیں گے سبحان اللہ, اور اونچی آواز سے کہہ دیں سبحان اللہ. میں قربان تے نثار جامع دل کردہ ہے کہ اللہ دے پاک کلام تو گفتگو دا آغاز کریے. دلچسپی اور حیرت والی گل لے وے کہ اج دی تقریر دا عنوان میں تو انہوں دس چکیاں اعلیٰ حضرت دی زبانی عظمت و شان محبوب سبحانی ہے. تے میں جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے تے ہن پھر دوبارہ پڑھن لگا. اے آیت بھی فتاوی رضویہ شریف رضا فاؤنڈیشن جامعہ نظامیہ لاہور تو چھپی ہوئی 33 جلداں دی کتاب, 3 جلداں دی آخری 3 جلداں دے وچ انڈیکس آف کانٹینٹس موجود ہے اور 30 جلداں دی کمپلیٹ بک ہے. اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے. توجہ ہے ساریاں دی. اس کتاب دی جلد نمبر 28 صفحہ نمبر 368 ہوتے حضرت قبلہ اعلیٰ حضرت علیہ الرحمہ کولوں ایک سوال کیتا گیا, مسئلہ دریافت کیتا گیا کہ شیخ احمد کبیر رفائی علیہ الرحمہ نو فضیلتاں بہتیاں ملیاں نے یا غوث پاک نو فضائل بہتے ملے نے. آپ نے الجواب گل شروع اللہ پاک دے قرآن دی اس آیت منورہ تو کی تھی. فرمایا فضیلتاں کوئی اسی تسی دینیاں ہوں دیاں نے, فضیلتاں تے اللہ دے پاک بندیاں نو اللہ نے عطا کرنیاں ہوں دیاں نے. او دی مرضی ہے کسے نو تھوڑیاں دے دے وے تی, او دی مرضی ہے کسے نو بہتیاں دے دے وے. اللہ دا پیارا کلام تیسرا پارہ سورۃ آل عمران آیت نمبر 73. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قل ان الفضل بید اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم. اللہ ارشاد فرماندہ اپنے حبیب نو مخاطب کر گے, اے میرے پیارے حبیب, حبیب لبیب, دکھی دلاں دے طبیب, انہاں لوکاں نو مخاطب فرما کے مسکرا کے زلفاں لہرا کے ارشاد فرما دے وہ ان الفضل کہ بے شک فضل بید اللہ اللہ دے دستے قدرت و رحمت اندر ہے, یؤتی
من یشاء او جنوں چاہندا ہے اپنی مرضی نال عطا فرماندا ہے واللہ واسع علیم اور اللہ رب العزت وسعتاں والا ہے تے علماں والا ہے او دی قدرت کاملہ دے نوٹس وچ علم وچ ادراک او دیاں رحمتاں نو کہ کدے تے برسنا ہے کس قدر برسنا ہے انہوں اچھی طرح علم ہے کہ کنوں کتنے فضائل کنوں کتنیاں فضیلتاں دینیاں نے ساڑھے غوث پاک تو کوئی سڑے تے نا اور غوث پاک نو عزتاں دیتیاں نے تے کسے دنیا دار نے نہیں دیتیاں پروردگار نے دیتیاں نے ولایت بھی عزت مخلوق خدا دے دلاں وچ محبت بھی اللہ دا فضل ہے میں حدیث مبارکہ پیش کر کے عنوان نو اگے لے کے جانا چاہواں گا طبرانی کبیر وچوں فرمانے مصطفیٰ سماعتاں وچ محفوظ کر کے اپنے نال لے کے جان دی کوشش کرنا عن عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا يزال 40 رجلا من امتی قلوبهم على قلب ابراہیم علیہ السلام يدفع اللہ بهم عن اہل الارض يقال لهم الابدال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم انہم لم يدرکوها بصلاة ولا بصدقة ولا بصوم قال یا رسول اللہ علیک الصلاة والسلام فبما ادرکوها فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم بالسخاء والنصیحة للمسلمین او کما نعرہ غوثیہ نعرہ غوثیہ نعرہ غوثیہ میں قربان تے نثار جاواں قبلہ توجہ تے پیار دا طالباں تاجدار ختم نبوت ارشاد فرماندے نے جیوں دے رہو حضور ارشاد فرماندے نے لوگو لا یزال 40 رجلا من امتی عام فہم ترجمہ سلیس ترجمہ ٹو دی پوائنٹ ترجمہ گل بڑی اگے تک جانی ہے سرکار کائنات ارشاد فرماندے نے لوگو قیامت دیاں کڑیاں آن تک میری امت وچ ہمیشہ 40 بندے اللہ دے حکم نال ایسے رہنے نے قلوبہم علی قلب ابراہیم جنہ دے دل حضرت ابراہیم دے دل تے ہونگے کی مطلب ہے پتر مطلب ہے ہونا 40 میرے امتیاں دے دلاں دیاں تاراں اللہ دے خلیل دے دل دیاں تاراں نال جڑیاں ہونگیاں اونا نو فیوز قلب ابراہیمی اونا دے دلاں تے وارد ہونگے اونا نو آفتاب خلت حضرت ابراہیم علیہ السلام دے دل دیاں نورانی شعاواں عطا کیتیاں جان گیاں اونا دے دل نور و نور ہونگے فرمایا یدفع اللہ بہم عن اہل الارض او حضرت ابراہیم علیہ السلام دے قلب منور جیسے نرم دل رکھن والے میرے 40 امتی اونا دی شان تے مقام اے ہوئے گا اللہ اونا دے صدقے نال میری ساری امت دیاں مصیبتاں ٹال دے گا تے اونا دے عذاب اونا تو دور لے جاوے گا درد و علام نو دور کرے گا تکلیفاں نو عذاباں نو کفور کرے گا سرکار اونا دی پہچان اونا بندیاں دے نام کی ہونگے شناخت کی ہوئے گی سنو مصطفیٰ پاک نے کے سوئے نبوت لہرا کے مسکرا کے فرمایا یقال لہم الابدال انہوں ابدال کیا جاندہ ہوئے گا امام طبرانی دی الموجم الکبیر دی حدیث پڑھ رہے ہیں گاپ نہیں مار رہا پتہ چلیا غوث کتب ابدال کلندر یہ جڑیاں ٹرمانے جڑیاں اصطلاحاں نے یہ آج دے سنیاں بریلویاں دیاں بنائیاں ہویاں نہیں
اللہ دے پیارے رسول دیاں بیان کیتیاں ہوئیاں نے میں قربان تے نثار جاواں احباب گرامی دی توجہ تے انہماک دا طالباں سرور کائنات دی بارگاہ عالیہ دے اندر پاپوش ختم نبوت نو چوم کے جھوم کے صحابہ مستفسر ہو کے کہن لگے سونیاں انہاں نو اے مقام کنج ملن گے حضور مسکرا پہ فرمایا فَإِنَّهُمْ لَمْ يُدْرِكُوهَا بِصَلَاةٍ وَلَا بِصَوْمٍ وَلَا بِصَدَقَةٍ انہاں نو صدقے دی مودج انہاں نو زکاة دی بنیادے تے صدقہ تو مراد واجب صدقہ فطرانہ فرض صدقہ زکاة دے فرمایا انہاں نو فرض نمازاں دی بنیاد تے نہیں انہاں نو زکاتاں دی بنیاد تے نہیں فرض روزیاں دی بنیاد تے اے رتبے نہیں ملن گے اس تو کوئی بندہ اے نہ گیس کر لوے کہ نعوذ باللہ نمازہ پڑھن تو بغیر ہی کسی نو یہ رتبے مل سکتے ہیں نا سرکار دے فرمود خوشبودار دا حدیث مبارکہ دا مطلب کچھ اس طرح ہے سرکار فرماندے نے نماز تے فرض روزے تے فرض نے حج تے فرض زکاة تے فرض ایک کرن تو بغیر تے کوئی مسلمان ہو ہی نہیں سکتا لیکن سرکار فرماندے نے انہاں بندیاں نو رتبے انہاں تو علاوہ کسی اور چیز دی بنیاد تے ملنے نے یعنی وہ فرض نمازاں بھی پوریاں پڑھن گے فرض روزے بھی پورے رکھن گے فرض روزے دے نال زکاتاں بھی فرض پوریاں ادا کرن گے تے پھر ایکسٹرا کچھ اعمال ہون گے جنہاں دی بنیاد تے اللہ انہاں نو اے عزتاں تے انہاں تمکناتاں نال انہاں منزلتاں نال اللہ پاک انہاں نو ہمکنار فرمائے گا آقا دیو کیڑیاں فضیلتاں ہون گیاں فرمایا بالسخائی والنصیحۃ للمسلمین او میرے 40 امتی جڑے ہر دور وچ دھرتی دے اوتے رہن گے او فرض نمازاں تے فرض روزیاں فرض حجاں تو علاوہ او راج کے سخاوتاں کرن والے ہون گے تے مسلماناں نو نصیحتاں فرمان والے ہون گے قبلہ فضیلتاں کنے عطا کیتیاں بیٹے اللہ نے فضیلتاں کون دیندہ ہے اللہ بیاد اللہ اے فضیلتاں کے دے دستے قدرت جنے اللہ پاک دے دستے قدرت و رحمت جنے میں قربان جاواں دارالسلام ٹوبہ والیو محلہ محمد پورا دی مسجد حنفیہ رضویہ دی اندر اللہ دا سچا دین سنن واسطے قرب و جوار تو ٹائملی تشریف لے کے آن والیو سنیوں ذرا اے میرے نبی نے اپنے انہاں امتیاں دی شان بیان کی تھی آباد رہی بارک اللہ فیکم انہاں 40 امتیاں دی شان جڑے دھرتی دے سینے اتے ہر ویلے رہن گے یعنی 40 بندے ہر زمانے چ اللہ بھیجدا رہے گا قربان جاواں انہاں نو ابدال کیا جاندا رہے گا قبلہ انہاں نو اللہ نے جڑیاں فضیلتاں دینیاں نے تسی سماعت کر لیاں ہن کلیجے تے ہاتھ رکھ کے سوچو جے ابدالاں دا مقام اے وے پترو او جے دے ہاتھ چ اسی ہاتھ دیتے نے مرشدی غوث پاک سرکار تے ابدالاں دیاں ڈیوٹیاں لان والے نے جے ابدالاں دا اے مقام ہے جے ابدالاں دی اے عزت ہے ابدالاں دیاں ڈیوٹیاں ونڈن والے غوث الورا دے مقامات دا عالم کی ہوئے گا تے اج دی تقریر دا عنوان کی یہ اعلیٰ حضرت دی زبانی شان غوث جیلانی تے اعلیٰ حضرت علیہ الرحمن آغاز فدائی کے بخشش اندر کی عرض کیتا بغداد والموں کر کے گیندے نے واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا واہ کیا مرتبہ اے غوث ہے بالا غوث ہے بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا سب نے کہنے واہ کیا مرتبہ اے غوث ہے بالا
نعرہ مار کے سب نے کہنا ہے تیرا پیر میرا پیر، تیرا پیر میرا پیر، واہ کیا مرتبہ غوث ہے بالا، کیا دبے جس پہ حمایت کا پن جاتے را، کیا دبے جس پہ حمایت کا پن جاتے را، شیر کو خط میں لاتا نہیں کوتا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم آلا۔ فتاوی رضویہ شریف جلد نمبر 28 صفحہ نمبر 362 ہوتے لکھیا ہویا ہے، اعلیٰ حضرت فاضل بریلوی نور اللہ مرقدہ، آپ پتہ کی فرماندے نے؟ آپ فرماندے نے کہ حضور غوث اعظم سرکار رضی اللہ تعالی عنہ و رحمت اللہ تعالی علیہ بعد از انبیاء و صحابہ کہ او شخصیتاں جنہاں نو اللہ پاک نے مستثنی قرار دیتا ہے تا زمانہ حضرت مہدی رضی اللہ عنہ و علیہ السلام، غوث پاک نو اللہ نے مقام دیتا ہے کہ سارے ولیاں دیاں چولیاں وچ حضرت غوث پاک دے فیض دی خیرات ہے۔ آواز سیٹ کر بیٹے تے کہو اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا، واہ کیا مرتبہ غوث ہے بالا، مصطفیٰ کے تنے پہ سایہ کا سایہ دیکھا، مصطفیٰ کے تنے پہ سایہ کا سایہ دیکھا۔ قاری صاحب آواز سیٹ کرواؤ، صاف آواز ہوئے۔ جس نے دیکھا میری جان جلوائے زیبا تیرا، جس نے دیکھا میری جان جلوائے زیبا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا، نقوی می علوی فصل بطول گلشن، نبوی می علوی فصل بطول گلشن، حسنی پھول حسینی ہے مہکنا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم آلا، قسمیں دے دے کہ کھلاتا ہے پلاتا ہے تجھے، حضور غوث اعظم سرکار نے خود ایک دہاڑے فرمایا میں کئی دن بھکھیاں پیاسیاں رہنا وا، پھر میرا رب مینوں حکم دیندا ہے تینوں میرے حق دی قسم تیرے رب قادر دا حکم ہے اے عبدالقادر کچھ کھا لے کچھ پی لے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی نور اللہ مرقدہ دا فتاوی رضویہ شریف جلد نمبر 28 صفحہ
نمبر 376 دے اتے قبلہ اے واقعہ لکھیاں ہوئے ہیں جڑا میں پڑھ کے سناون لگا بغداد شریف دی سیر کراون لگا امام عبداللہ بن اسد یافعی علیہ الرحمہ دی مرآت الجنان نامی کتاب دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی الجزء الثالث یعنی حصہ نمبر 3 صفحہ نمبر 269 اور 268 اور 269 اتے اے روایت لکھی ہوئی ہے یہ تو یہ پتہ چلے گا کہ غوث پاک دا اللہ دے ہاں مقام کی ہے غوث پاک جو کچھ کھاندے نے جو کچھ پیندے نے انہوں کھان پین نو ویکھ کے اس منظر نو ویکھ کے کوئی غلط فہمی دا شکار نہ ہوئے کیونکہ قسمیں دے دے کے کھلاتا ہے پلاتا ہے تجھے آواز صاف کرو قاری صاحب سمجھ آوے میں خود نہیں سمجھ آ رہی میں قربان تی نثار جامع توجہ میرے والقبلہ میں نثار جامع آج دی تقریر دا یادگار واقعہ آگیا فتاوہ رضویہ شریف کیونکہ میرا عنوان ہے نا اعلیٰ حضرت دی زبانی شان محبوب سبحانی عظمت غوث جیلانی جا اتمرأت الشیخ عبد القادر علیہ الرحمت لولدہا ایک مائی بارگاہ غوثیہ دے اندر حاضر ہو گئی اپنے بیٹے نو نال لے کے آئی آنکھ ہاتھ بن کے کہندی یہ مرشد کامل و اکمل اے میرے جگر دا ٹکڑا ہے یہ تواڈے نال بڑا پیار کر دے یہ تواڈے نال بڑی محبت عقیدت دا اظہار کر دے انہوں اپنے قدم نے ولایت وچ تھوڑی جی جگہ دے دیو انہوں اپنی خدمت وچ رکھ لو قدم بوسی وچ چاکر بنا کے نوکر سمجھ کے رکھ لو تواڈے جامعہ اندر تعلیم و تعلم دے سلسلے نال جڑیا رہے گا تواڈا پانی بھریا کرے گا تواڈی پاپوش برداری کرے گا میرے پتر نو رنگ لگ جان گے لنگر غوثیہ دے کچھ ٹکڑے اے دے حصے وچ آ جان گے غوث پاک نے اس لڑکے نو اپنی خدمت واسطے قبول کر لیا اعلیٰ حضرت لکھ دینے مائی چلی گئی تے مائی جاندیاں کہہ گئی سونیاں قد خرجت ان حقی للہ ثم لکا اس بچے تے جڑا حق ہے نا میرا میں اپنے حق تو دست بردار ہونیاں میں انہوں رب قادر دے حوالے کرنیاں یا ایدہ نگہبان رب قادر یا ترتی اتے عبدالقادر مجازی اعتبار نل ایدہ نگہبان مجازی اعتبار نل ایدہ خیال رکھن والا ہے مائی چلی گئی کچھ دن گزر کے بارک اللہ فی رزقی کا کچھ دن گزر کے قبلہ میرے والے ویکھیو آج دی تقریر نو یادگار تقریر بنان لگا کچھ دن گزر گئے اعلیٰ حضرت نقل کر دینے فدخلت علیہ امہ یوما ایک دہاڑے اس لڑکے دا حال چال پچھن واسطے آباد رہیے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے ماں آ گئی بچے دا حال احوال دریافت کرن واسطے ماں آ گئی جدوں آئی نہ خان کاہے قادریہ اندر تے حیران رہ گئی او دا منڈا جون دی روٹی دے سکے ٹکڑے پیا کھاندے سک کے تیلا تے کنڈا ہویا پیا جدوں اندر گئی اجازت لے کے بیکیا تاجدار جیلان بیٹھے ہوئے نے مرغی دے پجے ہوئے گوشت دے سالن نل کھانا تناول پہ کر دینے قسم دے دے کے کھلاتا ہے پلاتا ہے تجھے اعلیٰ حضرت نقل کر دینے مائی دی ٹھنڈی آہ نکلی بسد ادب کہن لگی سونیاں منوں اس راز دی سمجھ نہیں آئی جنوں نوکر بنا کے میں تواڈے قدماں چ رکھ گئی ساں او جو دے سکے ٹکڑے روٹی دے ٹکڑیاں نال تبا آزمائی پیا کر دے تے ادھر تسی قبلہ او روٹی دے سکے ٹکڑے نال جوج دے پیا تے تسی قبلہ ایتھے بیٹھ کے تے سکیاں پجیاں مرغیاں کھا رہے ہو یا شیخو انت تأکل التجاجا وبلدی یأکل خبز الشعیر میں بیک
کے آئیاں سونیا لجپال مرشداؤ اس راز تو پردہ اٹھاو تسی مرغے مسلم کھا رہے ہو تے توڑا غلام میرے جگر دا ٹکڑا سک کے تیلا ہو گیا جو دی سکی روٹی دے سکے ٹکڑے پیا کھاندہ ہے وجہ کی یہ بے انصافی نظر آ رہی ہے بظاہر غوث پاک مسکرائے گیسوئے ولایت لہرائے دستار ولایت نو درست کر کے مسکرا کے ایک ادا بکھائی تے پھر ایک جملہ بولیا پتہ کی گیتا وعدہ آیادہ علا تلکل ازام روٹی کھا کے مرغی دیاں ہڈیاں جڑیاں برتن جو رکھیاں ساننا وہ دے اتے اپنا دست غوثیت رکھیا تے مسکرا کے نعرہ مار کے فرمایا قومی بِإِذْنِ اللَّهِ تَعَالَى الَّذِي يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ فرمایا اے مرغیے اللہ دے حکم نل اٹھ اس رب دے حکم نل کھڑی ہو جا جیڑا رب بوسیدہ ہڈیاں جان پان دی قدرت کاملہ رکھ دائے جدوں میرے غوث دا نعرہ سنیا جدوں میرے غوث دا حکم سنیا میں دو کتاباں دے حوالے دے چکیاں قبلہ انہاں دوماں وچ منوان لکھیا ہویا ہے جدوں غوث اعظم نے فرمایا نا اٹھ اللہ دے حکم نل اٹھ اللہ دے حکم نل جڑا مریاں ہویاں بکھریاں ہویاں بوسیدہ گل سڑ جان والیاں ہڈیاں نو زندہ کرن تے قدرت رکھ دائے تے آلہ حضرت فاضل بریلوی خامہ فرسائی کر دینے فقامت الدجاجت اونا ہڈیاں تے ماس چڑے اکھامب چڑے کڑکڑان دی ہوئی مرغی اٹھ کے کھلو گئی وساحت تے کڑکڑان لگ پئی تے انسانی زبان وچ عربی لہجے چ کہن لگ پئی لا الہ الا اللہ محمد الرسول اللہ والشیخ عبد القادری علیہ الرحمت ولی اللہ لوگو اللہ تو علاوہ کوئی دوجہ معبود نہیں محمد اللہ دے سچے رسول نے تے شیخ عبد القادر جیلانی اللہ دے سچے ولی نے تے غوث پاک ٹکر ٹکر بی بی ویخ دیئے تے مسکران دیئے کہن دیئے سونیا میں ویخ لیا پر اس گل دا میرے جواب نل کی تعلق ہے میں نو سمجھا بھی دیو نا میں کہہ رہی ہوں کہ تسی مرغیاں کھا رہے ہو میرا پتر چودی سکی روٹی دے خشک ٹکڑیاں نل پیا جوج دا ہے وجہ کی یہ راز کی یہ تے مسکرا کے غوث پاک نے زلفاں لہرا کے فرمایا اماں جی اذا سارا بالا دکی ہا قدا پھر یاکلو مما شاء جدوں تہاڈا پتر اے مقام پائے گا نا پھر جو چاہے گا اللہ دے حکم نہ لکھائے گا آباد رہو قبلہ آپ زندہ باد آپ دا ذوق سلیم زندہ باد آپ دیاں محبتاں عقیدتاں ارادتاں زندہ باد میرا قیمتی سرمایہ حیات میں قربان تے نثار جامع ہن سمجھے ہو اس شیر دا مطلب کیے غوث پاک کئی دن بھکھے دے پیاسے رہندے نے اللہ فرمان دے تینوں میرے حق دی قسمیں میرے بندیا کچھ کھا لے کچھ پی لے حضور اعلی حضرت فاضل بریلوی نے کیا نا قسمیں دے دے کہ کھلاتا ہے پلاتا ہے تجھے قسمیں دے دے کہ کھلاتا ہے پلاتا ہے تجھے پیارا اللہ تیرا چاہنے والا تیرا واہ کیا میں تبا اے غوث ہے بالا
مسکرا کے کہہ لو نا تسی بھی یار بت کیوں بن جاندے ہو واہ کیا مرتبہ غوث ہے بالا بد سہی چور سہی مجھے ریمونا کا رسہی اے وہ کیسا ہی صحیح ہے تو کریمہ تیرا واہ کیا مرتبہ غوث ہے بالا تو پچھلی نعت شریف دے اندر اعلیٰ حضرت تاجدار بریلی نور اللہ مرقدہ آپ سرکار کائنات دی بارگاہ عالیہ دے اندر فریاد کر دینے تے استغاثہ پیش کر دیا ہویاں رو کے کہندے نے تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا واہ کیا مرتبہ غوث ہے بالا ساریانو یاد رہنا چاہیے اعلیٰ حضرت علیہ الرحمہ دی زبانی شان و عظمت غوث جیلانی میں قربان جاما آؤ ذرا تانو فتاوہ رضویہ شریف دی سیر کراما اعلیٰ حضرت دا مقام و مرتبہ اللہ دی نگاہ رحمت اج تکیا جے ہن ذرا نگاہ نبوت مصطفیٰ وچ بھی مقام غوث اعظم سماعت کرنا ایس کسے وچوں کئی ساریاں معلوماتی گلاں حاصل ہون گیاں قبلہ محبتاں والے موتی بکھیرن لگا چولیاں پھیلا کے بیٹھی ہو میں قربان جاواں فتاوہ رضویہ شریف جلد نمبر 28 صفحہ نمبر 376 اتے اے واقعہ لکھیا ہویا ہے حضور غوث اعظم سرکار جدوں اپنے نانا جی دے دربار گوہر بار اندر مدینہ شریف اندر حاضر ہوئے اللہ سانو بار بار بغداد شریف دیاں سیراں بھی کراوے تے بار بار مدینے دا مسافر بھی بناوے تے بار بار حج بیت اللہ دی سعادتاں تو ہم کنار بھی فرماوے میں قربان جاواں بے مثال نواسا بے مثال نانا جی دے دربار دے اندر پیش ہویا اعلیٰ حضرت فاضل بریلوی لکھ دینے قبلہ توجہ کرنا ذرا حضور غوث پاک دا عجز ویکھیو انکساری ویکھیو اسی تے 2 دن تہجد پڑھ لئیے نا ہفتہ قبلہ ہفتہ نمازاں دی پابندی کر لئیے اسی سمجھ دیں سارے ساڑھے تو تھلے نے ساڑھے تو وڈا صوفی پورے پینڈ وچ پورے ٹاؤن وچ پورے شہر وچ کوئی نہیں سال غوث اعظم سرکار صدقے جاواں نور اللہ مرقدہ دی عاجزی تے انکساری نانا جی دے دربار وچ پیش ہو کے رو کے کہندے نے ذنوبی کموج البحر بل ہی اکثر ذنوبی کموج البحر بل ہی اکثر ذنوبی کموج البحر بل ہی اکثر کمثل الجبال الشم بل ہی اکبر غوث پاک رو کے کہندے نے نانا جان میں توڑا دوترنگ عبدالقادر آیا ماں میں اعتراف کرنا ماں کہ میرے گناہ سمندر دیاں موجاں جتنے نے بل ہی اکثر بلکہ سمندر دیاں لہرہ تو میں کدرے زیادہ نے میں اقرار کرنا ماں میرے گناہ پہاڑاں دیاں بلندیاں تو وڈے نے پہاڑاں دیاں بلندیاں کدرے چھوٹیاں پہاڑاں دا حجم پہاڑاں دیاں پہاڑاں تو وڈے وڈے میرے گناہ تے
میریاں خطاواں نے لیکن رو کے کہندے نے ولکنہا عند الکریم اذا افا جناہم من البعود بل ہی اصغر. اے میرے بڑے بڑے گناہ کثیر تعداد وچ گناہ لیکن جدوں کریم دے دربار کرم وچ پیش کیتے جان گے نا تے مینوں یقین کامل ہے مچھر دے پر جڈے ہون گے بل ہی اصغر مچھر دے پر نالوں میں کتے چھوٹے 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 تاجدار ختم نبوت اور آہستہ آواز نل تاجدار ختم نبوت اور آہستہ آواز نل تاجدار ختم نبوت اور ہولی آواز نل تاجدار ختم نبوت تھوڑا ہو آہستہ بولو تیرا پیر میرا پیر اور ہولی بولو تیرا پیر میرا پیر جنہ بھی ہولی بولو رب نو ہولی آوازاں بھی سن دیاں نے محبت دا اپنا اپنا اظہار جنج کہہ سکتے ہو جو کہو تیرا پیر میرا پیر اپنی مرضی نل جتنا زور لگا سکتے ہو اتنا زور لگا کے بولو تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر میں قربان جاما اے حضور غوث اعظم سرکار دا عجز آپ دی انکساری ہے میں نثار جاما دیکھیو ذرا کتنا عجز ہے میرے لجپالا میرے کریمہ دا کسے نے پوچھیا حضور غوث پاک جی آپ دے جسم ولایت کدی مکھی بیٹھی نہیں دیکھی یہ میرے پاک مرشد دی پاک ولایت دا ثبوت کرامت تے سرکار دا معجزہ بھی سی نا نبی پاک علیہ السلام دے وجود نبوت تے کدی مکھی نہیں بیٹھی انہیں پوچھیا حضور تواڈے وجود اقدس تے کدی مکھی بیٹھی نہیں دیکھی غوث پاک دی انکساری ویکھ فرمایا ساڈے کول مکھیاں دا کی کام ہے مکھیاں تے آوندیاں نے مٹھے تے ساڈے کول نہ دنیا دا شہد ہے نہ آخرت دی مٹھاس ہے انکساری ہے قبلہ نیمے ہو کے ریا کرو ایمیں دو چار مربے کما کے دو چار کوٹھیاں بنا کے انسانہ نل زیادتی نہ کریا کرو اسی پہاڑاں دیاں چوٹیاں نو نہیں پہنچ سکدے اللہ دی زمین نہیں پار سکدے اسی کچھ بھی نہیں کر سکدے فالج دا ایک چٹکا نہیں سہ سکدے اپنے گناہاں دی اللہ کولوں معافی منگ دے ریا کرو شیخ سادی نے کریمہ دی اندر خوب موتی پھیرو آغاز کتاب چولی اڈ کے کہندے نے کریمہ بے بخشائے برحال ماں کریمہ بے بخشائے برحال ماں کریمہ بے بخشائے برحال ماں کہ حسن اسیر کمل دے ہوا نداریں غیر از تو فریاد رسے تو ہی آشیاں را خدا بخش بسے تو ہی آشیاں را خدا بخش بسے تو ہی آشیاں را خدا بخش بسے نگاہ دار مارا زراہ خطا در گزارو ثواب نما شیخ سادی ارگا کامل بندہ اللہ دا پتہ کی کہندہ ہے اسی 4 دن نمازاں دی پابندی کر لئیے تے پھر کہنے ہیں بھئی ساڑھے تو بڑا صوفی تے حاجی ان کوئی نہیں پورے ملے لیکن سنو شیخ سادی کہندے نے اے اللہ ساڑھے حال تے رحم فرما جدوں مجموعی طور تے گل آئی نا پھر ساریاں نو اپنے آپ تو چنگا سمجھنا چاہیے مجموعی طور تے کہندے نے ساریاں تے رحم فرما دعا ساریاں واسطے کیتی لیکن جدوں اپنی گل آئی تے پھر رو کے کہندے نے کہ ہستم اسیر کمند ہوا کیونکہ یا اللہ
میں اپنی ہوا و ہوس تے پھندے دا کمند دا قیدی ہو چکے ہوں۔ شیخ سادی کہندے نے ربا تیرے تو علاوہ کون ہے جڑا ساڈیاں فریاداں نو پہنچے، کون ہے جڑا ساڈیاں فریاداں سنے؟ مولا ساڈے تے کرم بھی فرما تے سانو سدھی راہ بھی چلا۔ نیویں ہو جایا کرو قبلہ، اسی اس دادے دی اس دادی دی اولاد ہاں جنہ دا قصور بھی کوئی نہیں سی، پھر بھی وہ نعرے مار مار کے کہندے رے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ میں قربان جاواں قصور ہون دے باوجود آکڑ جان شیطان دا طریقہ تے قصور نامی ہووے پھر بھی مٹ کے رہنا، پھر بھی اللہ رب العزت دی بارگاہ وچ اعتراف گناہ کر لینا، گناہ نہ ہون دے باوجود اعتراف گناہ اقرار خطا کر لینا۔ اے حضرت آدم تے مائی حوا دی سنت ہے۔ اللہ سانو ساڈے ماپیاں دے کہنے کار کرے، انہاں دیاں سنتاں تے عمل کرن دی توفیق رفیق عطا فرمائے۔ میں قربان جاواں حضرت غوث الاعظم سرکار رضی اللہ تعالی عنہ، آپ نے قبلہ عاجزی دا اظہار کیتا تے ہن اپنے نانا جان نو نبیاں دے سلطان نو حبیب رحمان نو مخاطب کر کے رو کے کہندے نے وفی حالت البعد روحی کنت ارسلها تقبل الارض عنی وہی نائبتی۔ سونیا نانا ابو جدوں میں تواڈے تو دور ساں بغداد تے جیلان دی زمین تے ہوندا ساں، میں اپنی روح نو تواڈے کول بھیجدا ساں، میری روح میری نمائندہ تے نائب بن کے اوندی سی، آ کے تواڈے مزار پر انوار دی خاک نو بوسے دیندی سی۔ وہذہ نوبۃ الاشباہ قد حضرت فامدد یمینک کی تحظی بہا شفتی۔ نانا جی ادوں تے وچھوڑے دے عالم وچ میں اپنی روح بھیجدا ساں، اج میں اپنی روح تے اپنے جسم دے نال تواڈے سامنے آ کے آپ کھلو گیا واں۔ نانا جان نگاہاں تے اٹھاؤ، اپنا ہاتھ بار کڈو نا۔ بارک اللہ فی رزقکم قبلہ جملے تے غور کریو۔ غوث پاک عرض کردے نے سونے نانا جان مزہ تے تامیں جے تسی اپنا دست ختم نبوت بار کڈو تے میرے ہونٹ چوم لین۔ آلہ حضرت لکھ دے نے یکا یک حضرت غوث پاک دی اجے فریاد کمپلیٹ نہیں سی ہوئی، مصطفیٰ دا دست ختم نبوت مزار انور چوں باہر آ گیا۔ فقبلہا وصافہا ووضعہا علی رأسہ۔ حضرت غوث اعظم نے مصطفیٰ پاک دا ہاتھ پہلے پکڑیا، پھر چمیا مصافہ کیتا تے پھڑ کے اپنے سر انور تے رکھ لیا۔ غوث اعظم دستگیر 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 آباد رو قبلہ توجہ تے انہماک دا طالباں، اللہ تانوں سلامت با کرامت تا قیامت رکھے۔ میں قربان جاواں ہن میں سائن آف انٹیروگیشن لگا کے ادب نل پوچھنا چاہنا ٹوبہ ٹیک سنگالیاں نو محلہ محمد پورا تے گردو نواو دے چکاں تے محلیاں وچوں آن والے شہراں وچوں آن والے دوستانو، او میرے محبوب مرشد دے سر انور تے آقا کریم دا دستے ختم نبوت آ گیا۔ او جدے سر اتے نبیاں دے تاجدار دا ہاتھ ہوئے، پھر او دا قدم کیوں نہ اللہ دے ولیاں دے موڑیاں اتے تے گردناں اتے ہوئے۔ اسی واسطے تے غوث اعظم سرکار رضی
رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک دے حکم دی تعمیل کر دیا ہویا بغداد دی جامع مسجد دے ممبر شریف تے بیٹھ کے اعلان کیتا سی دعویٰ کیتا سی اللہ پاک دے حکم دی تعمیل کر کے عجز ویکھو قبلہ آجزی ویکھی جائے کہ فرمایا میرے گناہ جڑے نے نا پہاڑاں تو وڈے نے تے سمندرہ دیاں موجاں تو کسرت نال نے زیادہ نے اے آجزی ہے مگر جدوں بابا جی تحدیث نعمت کرن دا ویلا آیا جدوں اللہ دیاں دتیاں ہویاں نعمتاں تے اظہار دا ویلا آیا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ تے والے حکم دی تعمیل دا ویلا آیا تے پھر فتاوہ رضویہ شریف پترو سر اٹھاؤ جلد نمبر 28 دے اندر میں قربان جاواں صفحہ نمبر 370 دے اتے لکھیا ہویا ہے غوث اعظم سرکار رضی اللہ تعالی عنہ نے منبر تے بیٹھ کے فرمایا سی الانس لہم مشائخ والجن لہم مشائخ والملائکۃ لہم مشائخ وانا شیخ الکل لوگوں فرشتیاں دے بھی بزرگ ہوندے نے جنہ وچ جنہ دے بھی بزرگ ہوندے نے انساناں وچ انساناں دے بھی مشائخ ہوندے نے پر میں عبدالقادر جیلانی ساریاں دا بزرگ فرمایا سی اللہ پاک دے حکم دی تعمیل کر دیا ہویا بطور تحدیث نعمت لوگو ان حجت اللہ علیکم میں توڑے والا اللہ دی حجت و دلیل بن کے آیا ماں تے فرمایا سی انا نائب رسول اللہ لوگو میں توڑے والا رسول اللہ دا نائب تے وارث بن کے آیا ماں تے ممبر مسجد بغداد تے بیٹھ کے اللہ دے حکم دی تعمیل کر دیا ہویا دعوی ولایت کیتا فرمایا قدمی ہادی علی رقبت کل ولی اللہ لوگو اللہ دے حکم نل میرا قدم ولایت اللہ دے سارے ولیاں دیاں گردنا اتے وے اللہ دے سارے اولیاء کرام دیاں گردنا اتے وے اعلیٰ حضرت فاضل بریلوی لکھ دینے کیونکہ میرا عنوان ہے نا اعلیٰ حضرت دی زبانی عظمت و شان محبوب سبحانی اعلیٰ حضرت لکھ دینے جدو غوث پاک نے فرمان جاری کیتا نا اللہ دے ولی پاک اللہ دے اولیاء کرام جتھے جتھے موجود سن ہر ولی نے گردن چکا کے آکھیا بسم اللہ جناب علی رقبتی سونیا تیرا قدم میری گردن اتے بھی ہے قبلہ اسی واسطے آباد رب بارک اللہ فی رزقی کا اسی واسطے تے پھر میں لکھیے نواں کلام نوے رنگچ میں پیش کرنے تے تسی نوے رنگچ حسن سماعت نل اظہار محبت فرمانے میں لکھیے ولی تسلیم کر دینے ولایت غوث اعظم دی ولی تسلیم کر دینے ولایت غوث اعظم دی ولی تسلیم کر دینے ولی تسلیم کر دینے ولایت غوث اعظم دی امامانی ممن لیے امامت غوث اعظم دی بیٹے آباد رہو امامانی ممن لیے امامت غوث عداوت میرے مرشد دی کنارے تے دبو دیں دی ابن سقادہ واقعہ اعلیٰ حضرت فاضل بریلوی دے فتاوہ جات موجود ہے فتاوہ رضویہ شریف دے اندر 28ویں جلد دے اندر میں صرف اشارہ کر رہا وقت تھوڑا تے گلاں بہتیاں بیٹے آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے عداوت میرے مرشد دی کنارے تے دبو دیں دی عداوت میرے مرشد دی کنارے تے دبو دیں دی ڈب دے تار دیں دیئے محبت غوث اعظم دی ڈب دے تار دیں دیئے ولی تسلیم کر دینے
آزم دے امامان بھی ملنی ہے امامت غوث آزم دے حق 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 امامان بھی ملنی ہے دی امامان بھی ملنی ہے آباد رہو شالا تتی ہوا بھی نہ اللہ لگن دے وے امامان بھی ملنی ہے نگاہ جے دے تے پاندے نے آباد رہیے نگاہ جے دے تے پاندے نے ولی رب دا بنا دینے نگاہ جے دے تے پاندے نے ولی رب دا بنا دینے بڑی مشہور جگ تے کرامت غوث آزم دی حق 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 امامان بھی ملنی ہے دی امامان بھی ملنی ہے دی امامان بھی ملنی ہے دی امامان بھی ملنی ہے کیوں نہ من دے انہاں دیاں گردناں اتے بارک اللہ فیکم انہاں دیاں گردناں اتے غوث پاک دا اللہ دے حکم دے نال قدم جوئیں علامہ سید عبدالقادر اربیلی علیہ الرحمہ پتر آباد رہو آپ دی کتاب تفریح الخاطر فی مناقب عبدالقادر اندر موجود ہے جدوں میرے غوث اعظم دی ولادت باسعادت ہوئی آپ دے کندھیاں اتے دو قدماں دے نشان سن لکھ دے اے نشان کسے عام قدم دے نشان نہیں سن اے مصطفیٰ دے ختم نبوت والے قدمین شریفین دے نشان سن معراج شریف دی رات اللہ دے حکم نل حضور نے غوث پاک دی روح پاک دے اتے اپنا پیر رکھے میں گل کولونی کر کے جاواں گا گل عجیب ہے مگر فتاوہ رضویہ شریف جلد نمبر 28 صفحہ نمبر 403 تو لگ کے 420 تھی کر اسی مسئلے تے بحث کی تھی گئی ہے اعلیٰ حضرت فاضل بریلوی کولوں سوال کرنے والے نے مسئلہ دریافت کیتا حضور ایتھی آواز ٹھیک جے قبلہ آباد رہو شاد رہو اللہ جزاواں عطا فرمائے غوث پاک رضی اللہ تعالی عنہ دا جڑا قصہ معراج مصطفیٰ جڑا مشہور ہے آپ دے قدمین شریفین والا یہ جھوٹا ہے کہ سچا ہے بریلی والے مرشدہ نے لکھیا جھوٹا نہیں جے 100% سچا جے کوئی نہیں مندہ تے نہ مننے اسی تے بریلی والے مرشدہ دی تحریر دے سامنے نگاواں جھکا دیتیاں سرے تسلیم خام کر دیتا اعلیٰ حضرت لکھ دینے اینو منن وچ تسلیم کرن وچ کسے قسم دی کوئی قباحت تے کراہت نہیں ہن واقعہ کی یہ تفریح الخاطر دے صفحہ نمبر 9 اور 10 تے لکھیا ہویا ہے قبلہ اللہ پاک جل شانہ تواڈی حفاظت فرمائے تواڈی والدہ ماجدانو جلدی جلدی شفاء کاملہ عاجلہ عطا فرمائے میرے ول ویکھیو توجہ کریو گل عجیب ضرور ہے مگر اتھینٹک کتاباں وچوں لے کے آیا میری تقریر دا عنوان یاد ہے نا اعلیٰ حضرت دی زبانی شان غوث جیلانی تیرا پیر میرا پیر میرا پیر تیرا پیر حضور غوث اعظم سرکار خود فرماندے نے جس رات نانا جی سرکار ختم نبوت دے تاجدار نو عرشاں تے اللہ پاک نے بلایا جشن معراج والی شب آ گئی اللہ پاک نے سارے نبیانو سارے صحابانو سارے تابعینو اولیاء اغواس و اقتاب بدلانو نقبانو اللہ پاک نے حکم دیتا چلو راواں مالک کے کھلو جاؤ میرا ماہی یار آجے تسی استقبالیہ دینا
جڑے اجے دنیا تے نہیں سن آئے جڑے دنیا تو آ کے پھر واپس چلے گئے سن سارے انبیاء و مرسلین دیاں روحاں کاری صاحب جزاک اللہ خیر بہت شکریہ آواز بالکل سیٹ ہو گئی ہے نبیاں دے سردار نو استقبال دین واسطے استقبال کرن واسطے انبیاء و مرسلین و صحابہ و تابعین تمام اولیاء و صلحاء دیاں ارواح مقدسہ آ گئیاں وچ غوث پاک دی بھی روئے کہندے نے جدو نانا جی عرش اعظم تے چڑھن لگے نا فارسل اللہ الیہ روحی اللہ نے میری روح نو نبیاں دے تاجدار دی بارگاہ چ کھلیا جدوں میں آیا میں آ کے اپنے کندھے پیش کیتے ہن کوئی بندہ اٹھ کے کہے گا شاہ جی کی پہ کہندے ہو اور روحاں دے بھی موٹے والا ہوندے نے تے میں کہنا جڑا اللہ جسماں نو موٹے دے سکدا ہے روحاں نو بھی نہیں دے سکدا جڑا جسماں نو کندھے دے سکدا ہے روحاں نو بھی تے ہوئی دیندا ہے نا اللہ دے حکم دے نال آباد رب بابا جی بارک اللہ فی رزقکم میں قربان جاواں اعلیٰ حضرت خامہ فرسا نے جدوں جا کے غوث پاک نے اپنے کندھے پیش کیتے سرکار نے قدم رکھیا ایتھے ایک بندہ سوال کرتا ہے کہ جی نبی پاک علیہ السلام نعوذ باللہ حضرت عبدالقادر جیلانی دے موڈیاں دے محتاج سن نعوذ باللہ اعلیٰ حضرت علیہ الرحمن بارک اللہ فی رزقی کا قاری صاحب آباد رہی ہے اعلیٰ حضرت نے اس سوال دا کل بلان والے ذہن وچ ڈنگ مارن والے اس ناگ دی طرح دے سوال دا جواب دیتا قبلہ سالاں پہلے جواب دیتا آپ نے فرمایا جے تہاڈی یہ گل مان لئی جائے جی غوث پاک دے نعوذ باللہ سرکار کوئی محتاج سن تے پھر بخاری مسلم تے ترمذی دیاں حدیثاں کدھر کرو گے سرکار نو جبریل آسماناں تے لے کے گیا نبی پاک نو براق جنتی سواری آسماناں تے لے کے گیا اوے نبی پاک کوئی براق دے محتاج سن نبی پاک کوئی جبریل دے محتاج سن نبی پاک جبریل تو بغیر وداؤٹ براق سرکار جا سکتے سن مرکب تو بغیر جبریل تو بغیر جا سکتے سن لیکن جبریل لے کے گیا سرکار نو شانہ نہیں ملیاں سہارے جبریل نو مل گئے براق لے کے گیا عظمتاں براق نو مل گئیاں اسی طرح غوث پاک نے خدمت حاضری دیتی غوث پاک دے مقدر جاگ گئے تیرا پیر میرا پیر سبحان اللہ میں صدقے جامع تیرا پیر میرا پیر حضرت غوث پاک علیہ الرحمن نے جدوں آکے اپنا سر پیش کیتا اپنے کندھے پیش کیتے فرماتے نے اذا اراد ان یضع قدمہ جدوں مصطفیٰ جان رحمت نے اپنے مبارک قدمین شریفین میرے موڈیاں تے رکھن دا ارادہ کیتا سأل اللہ تعالی انی اللہ دی بارگاہ سرے نیاز جھکا کے تے سوال اپنی زبان نبوت لے آندا کہندے نے ربا اے تابیدار جیا بچہ کونے ایکے دی روح وے قبلہ توجہ کرنا ذرا فالہمہ اللہ نے الہام کیتا مصطفیٰ پاک دے دل چ القا کر دیتی یہ گل سونے ہادا ولدکا یہ توڑا بیٹا ہے نا اسمہ عبدالقادر ادنا عبدالقادر ہوئے گا حجے غوث پاک دنیا تے آئے نہیں حجے زمین اتے جسم لے کے آئے نہیں پیدا نہیں ہوئے روحانی دنیا وچوں اللہ دے حکم نال حضور دی خدمت جب نے موڈے پیش کر دیتے جڑے اللہ نے عطا کیتے تے نبی پاک علیہ السلام نے پوچھیا یا اللہ کون ہے فرمایا ادنا عبدالقادر توڑی نسل وچوں حسنی حسینی سید ہوئے گا تے نال فرمایا لولا انی ختمت النبوت بک لکان ہوا اہل اللہ سونے آئے جے میں توڑے تے نبوت ختم نہ کردہ جے میں توڑی ذات نو بھیج کے ختم نبوت دا جندرہ بابے نبوت نام آردہ توڑا اے بیٹا عبدالقادر جیلانی اس قابل سی کہ انہوں نبوت دیتی جا سکے اونچی آواز سے یا
میں قربان دے نثار جاما حضور نے ارشاد فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب رواہ الترمذی میں قربان جاما سرکار فرماتے ہیں میرے تو بعد اگر کوئی نبی ہوتا عمر بن خطاب اللہ دا نبی ہوتا اور سرکار کائنات نے حضرت مولا علی شیر خدا نو ارشاد فرمایا خصائص علی وچ لکھیا ہویا ہے فرمایا اللہ پاک نے مینوں ہر او چیز دتی علی جڑی میں تیرے واسطے منگی الا انہ قیل علی لا نبی بعدک پر اللہ نے مینوں فرما دیتا سونیا علی واسطے نبوت نہ منگی کیونکہ اسی تیرے تو بعد کوئی نبی نہیں بھیجنا میں قربان جاواں سرکار تو بعد کوئی نبی آنا ہوندا نعوذ باللہ سرکار تو بعد کوئی نبی آنا ہوندا او قادیانیوں مرشد عمر اللہ دا نبی ہوندا مولا علی اللہ دا نبی ہوندا ساڈا مرشد پاک غوث اعظم اللہ دا نبی ہوندا قادیان دے ایک اکھ تو کانے ڈاکو چوڑے بے غیرت تے بے حیا او غلام قادیانی مرزے دا نمبر پھر بھی نہ لگدا تاجدار ختم نبوت اپنی مرضی نال جڑا بندہ ہاتھ اٹھا سکتا ہے ہاتھ اٹھا کے کہے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت قبلہ آباد ربو اللہ تانو جزائے خیرتا فرمائے حضور غوث اعظم دیاں عزتاں تی عظمتاں سن کے فشکر اللہ تعالی علیہ سرکار کائنات نے سرے شکر جھکا دیتا اللہ دا شکر ادا کیتا سونیاں تو میری آل تے اولاد وچ ایہو جے شہزادے بھیجنے نے کتاباں جو گل کر رہے ہیں فتاوی رضویہ شریف پڑھ رہے ہیں قبلہ میں نثار تے قربان جاواں حضور غوث اعظم سرکار دیاں عظمتاں سن کے مصطفیٰ پاک نے شکر والا سر سجدے وچ جھکا دیتا تے مسکرا کے سر اٹھا کے عبدالقادر پاک وال ویکھیا فرمایا یا بنی طوبی لک رأیتنی ووجدت نعمتی پتر عبدالقادر میرے بیٹے میرے بیٹے میرے بیٹے تینوں مبارک ہوئے تو ہجے دھرتی تے جسم لے کے آیا نہیں پہلے ہی میرا دیدار کر لے آئی میری زیارت دا جام پی لے آئی وجدت نعمتی تے میری زیارت والی نعمت پا لئیو اگلا جملہ سنیا فرمایا وَتُوبَا لِمَنْ رَآكَ أَوْ رَآ مَنْ رَآكَ إِلَىٰ سَبْعَةٍ وَعِشْرِينَ مصطفیٰ پاک نے فرمایا تینوں مبارک تو منوں ویکھ لے آئے تے انہوں بھی مبارک جنہیں تینوں ویکھ لے آ تے پھر انہوں بھی مبارک جنہیں انہوں ویکھ لے آ سرکار اسی طرح کہندے رہے حتیٰ کہ 27 مرتبہ مصطفیٰ پاک نے شب معراج یہی جملہ بولیا پھر غوث اعظم نے مخاطب کر کے فرمایا انتا وزیری فی الدنیا و فی الاخرہ پترا عبدالقادر جیلانی کوئی سڑدائے تے سڑ جائے کوئی مردائے تے مر جائے پر میں تینوں مخاطب کر کے اعلان کر کے جا رہے ہیں تو میرا دنیا چ بھی وزیر ہوئے گا آخرت وچ بھی وزیر ہوئے تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر فرمایا پتر عبدالقادر جیلانی جی نانا جان حکم ہوئے فرمایا قد تاب خاطری برؤیتی کا تینوں ویخ کے میرا کلیجہ ٹھر گیا ہے میرا دل مسرور و شادمان ہو گیا ہے وہ میرے پترا انت محبوبی و محبوب اللہ تعالی یا ولدی و قرۃ عینی فرمایا تو میری آنکھ دی ٹھنڈک ہے میرے پترا تو اللہ دا بھی محبوب ہے میں مصطفیٰ دا بھی محبوب ہے نالے تیری شان بھی انت وارثی فی مقامی ولایتی و محبوبیتی تو میرے مقام ولایت مقام محبوبیت میرا وارث ہوئے گا تے مسکرا کے قدم موڑیاں تے رکھ کے فرمایا قدمی ہادی علی رکبتی کا و قدمہ کا علی رکاب جمیع الاولیاء بلا تفاخرین 4 دن تہجد پڑھ کے اپنے آپنو صوفی سمجھن والیا مصطفیٰ پاک نے فرمایا پترا فخر نہ کری پر آج دی رات تینوں عزت اللہ نے دیتی ہو کہ میں محمد تیرے نانے دا قدم تیرے موٹیاں تے دے تے تیرا قدم اللہ دے سارے ولیاں دیاں گردنہ تے
تائیں دے پھر کہہ رہے ہیں ولی تسلیم کر دینے ولایت گو سمدی امامان مملنی میں اپنے بیٹیاں دے قربان جمع شاباش گل من لیا کرو امامان گولڑوی صاحب دیکھ لو تھوڑے ساؤنڈ دی وجہ تو پہلے پبلک نہیں سی بول رہی ہن تسی ساؤنڈ صحیح کیتا ہے تے دیکھ لو بولن لگ پے نے بندے ایدا مطلب ہے کرنٹ میری تقریر چ نہیں پتر آباد رہو اللہ تواڈے ابا جی دی کامل بخشش و مغفرت فرمائے کرنٹ میری تقریر چ نہیں کرنٹ گولڑوی صاحب دے آپریٹنگ سسٹم دے اندر ہے امامان مملنی جیو میرے پترو شاباش زور لا کے کہہ دیو امامان مملنی بارک اللہ فی رزقی کا امامان مملنی وضو کرتے عشاء ویلے تے پڑھتے فجر ہو دے نال وضو کرتے عشاء ویلے تے پڑھتے فجر ہو دے نال چراغ رائے ساجلی عبادت غوث اعظم دی حق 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 قادریو تسی تے کبو نا امامان مملنی امامان مملنی امامت میں 11ویں شریف دی نسبت نال اس کلام دے 11 شیر لکھے نے تے 4 یاراں دے نام دے 4 شیر ہو گئے تے 5 تن پاک دے نام دا 5واں آ رہا جے حسینی نان کے او دے تے حسنی داد کے او دے تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر جیو میرے پترو شیر تے غور کریو حسینی نان کے او دے تے حسنی داد کے او دے محمد نال کنی قرابت غوث اعظم دی امامان دی امامان مملنی کئی بندے وچ آ کے تسبیح شروع کر دے نے خدا دا نام جے یار تسبیحاں سانوں بھی کرنیاں آندیاں نے جدن میں ایڈی بڑی تسبیح لے آ گئی تے شروع کر دی نا تسی پریشان ہو جانا ہے جڑی میں تسبیح کرا رہے ہیں ماڑی ہے یار حد ہو گئی اللہ پاک دے بندے دا نام لے رہے ہیں چھڈ تسبیح تے اے پڑھ اے بھی اللہ پاک جل شانہ دی تعریف ہے غلام دی شان بیان ہو رہی ہوے تے آقا دی ہی شان ہوندی ہے اللہ دے بندے دی تعریف ہو رہی ہوے تے پتہ لگدا ہے او جے دے عبد القادر دی یہ شان ہے قادر دا مقام کی ہوے گا امامان مملنی دی امامان مملنی امامت شیر تے غور کریو ذرا جدوں ایک آیت قرآن دے 40 سنے مانے اگر ناراض نہ ہو تے 2 3 4 منٹ اتے چلے جان گے میں ایتھے خوبصورت جی گل دا اضافہ کرن لگا اپنی تقریر دا حصہ بنان لگا میں کہہ رہا ہوں کہ اعلیٰ حضور غوث پاک ایک آیت قرآنی دے 40 معنی برسر محفل بیان کر دے شان
ایک آیت دے 40 معنی تے 13 زباناں چ آپ تقریر کردے سن سبحان اللہ تے قرآن نال پیار ویکھو اف یو ڈونٹ مائنڈ میں عرض کراں اسی غوث پاک دا نام ضرور لینے ہاں لیکن اسی قرآن پاک نو پڑھے دے نہیں سمجھ دے نہیں قرآن پاک نال حضرت غوث پاک دی عقیدت اور محبت ویکھو کہ اپنا علاج بھی کردے نے تے قرآن پاک دی آیتاں دل نو تسلی قلب ملول نو اطمینان اور تمانیت بخش دینے تے آیات قرآنی نال توجہ ہے ساریاں دی امام عبد الوہاب شعرانی علیہ الرحمت 10ویں صدی ہجری دے بزرگ گزرے نے انہاں دی کتاب لواقح الانوار فی طبقات الاخیار انہوں عرف عام بچ طبقات کبرا لشعرانی بھی کیا جانا اس کتاب نو چھاپن والی کمپنی دارالکتب العلمیہ بیروت دی صفحہ نمبر 181 اتے ایک گل لکھی ہوئی جڑی میں پڑھ کے سناون لگا تے سینہ مدینہ بناون لگا حضور غوث پاک دے بارے چ لکھ دینے وکانا رضی اللہ عنہ یقولو دو نقطے لے لو اس ایک جملے وچوں فرسٹ آف آل کہ جدوں مضارع دا صیغہ فعل ناقص کانا دے نال آ جاندے تے پھر اے دا معنی اے نہیں ہوندا کہ ایک مرتبہ انہیں وہ کام کیتا پھر ماضی استمراری دے معنی حاصل ہوندے نے یعنی سادہ لفظاں چ انج سمجھو کہ غوث پاک نے گل اکو واری نہیں کہی بلکہ اکثر فرماندے ہوندے سن اگلی گل تے تسی غور نہیں کیتا امام شعرانی 10ویں صدی ہجری دے بزرگ نے لیکن غوث پاک دے نام دے نال رضی اللہ عنہ پہ لکھ دے پتہ چلیا اللہ دے ولیاں دے نام دے نال بھی رضی اللہ عنہ کہنا یہ اج دے سنیاں بریلویاں دی بدعت نہیں ایک قدیم زمانے دے مسلماناں دا طریقہ ہے اے بزرگان ملت اسلامیہ دا طریقہ رہا ہے اور یہ تے دلیل ہے اعلیٰ حضرت فاضل بریلوی دا فتاوی رضویہ شریف پارٹ نمبر 23 صفحہ نمبر 399 اور 90 تے ایک فتوہ لکھیا ہویا ہے پوچھیا گیا اللہ دے ولیاں نال رضی اللہ عنہم کہنا جائز ہے آپ نے فرمایا ہاں کہنا جائز ہے اور صحابہ کرام نال خاص طور تے کہنا چاہیے کیونکہ اس سند اللہ نے انہاں واسطے جاری کیتی ہے لیکن ولی اللہ دے نال بھی رضی اللہ عنہ کہنا جائز ہے دلیل کی ہے اللہ دا قرآن پڑھ لو 10واں پارہ سورۃ التوبہ آیت نمبر پوری 100 والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماندا ہے سبقت لے جان والے اولیت اختیار کرن والے پاویں مہاجرین وچوں نے پاویں انصار صحابہ وچوں نے تے جنہاں نے انہاں دی احسان اور نیکی دے جذبے اور پیشن دے نال اتباع تے اطاعت تے فرما برداری کی تھی ہاں یا اللہ ان 5 کیٹیگریاں واسطے کی نام ہے اللہ فرماتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ یہ سارے اللہ تے راضی ہو گئے اللہ انہاں تے راضی ہو گیا اللہ انہاں تے راضی ہو گیا یا اللہ تے راضی ہو گئے اور قبلہ اے دے وچ جڑا والذین اتبعوہم باحسان نا اے دے تو مراد مشہور قول ہے کہ مصطفیٰ پاک دے صحابہ دا دیدار کر کے ایمان لے آن والے تابعین کرام نے لیکن امام اسماعیل حقی نے روح البیان شریف وچ اسی آیت منورہ دے زیر تحت آپ نے لکھیا ہے کہ التابعون ہم اہل الایمانی الى یوم القیامہ تابعین تو مراد صرف سرکار دے صحابہ دی زیارت کرن والے اہل ایمان نہیں بلکہ قیامت تک دے سارے صحابہ دی تابعداری کرن والے حضور دے نوکر شمار نے اور سورہ بجنہ وچ ارشاد فرما دیتا آیت نمبر 8 وچ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ یا اللہ اے اعزاز کیدے واسطے وے اللہ فرماتا ہے ذالک لمن خشی ربہ ہر اس بندے واسطے جڑا اپنے رب کولوں ڈر جائے گا قبلہ توجہ تے انہماک نال سماعت کرنا اسی واسطے حضرت غوث پاک دے نال رضی اللہ عنہ دا اے اعزازی جملہ بولیا گیا آپ لکھ دینے کہ غوث پاک اکثر فرمان دے اندے زن کہ میرے اتے میری روح اور جسم اتے بڑے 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 بوجھ رکھ دیتے جاندے نے مجاہدات کر کر کے ریاضات کر کر کے پڑھائیاں کر کر کے بھکھاں تے پیاساں تشنگیاں کٹ کٹ کے غوث اعظم فرمان دے نے میں قریب از مرگ ہو جانا ماں او لوگو پھر کی ہوندے اتنے بڑے بڑے بوجھ میری تباہ تے ڈال دیتے
دیتے جاندے نے لہو وضعت علی الجبالی اگر وہ بڑے بڑے بوجھ تے وزن اوزان کسے پہاڑ دے اتے بلکہ پہاڑاں دے اتے رکھ دیتے جان تے وہ ٹکڑے ہو جان پھٹ جان فَإِذَا كَثُرَ عَلَيَّ الْأَثْقَالُ جدوں میری طبیعت اتے بوجھ زیادہ ہو جاندے نے فرماندے نے پھر میں ایک نسخہ آزمانا سرکار کیڑا فرمایا وَدَعْتُ جَنْبِي عَلَى الْأَرْضِ قبلہ توجہ کرنا میں آئینہ غوثیت رکھن لگا سامنے آؤ اپنے آپنوں ویکھئے 11ویں تسی بھی کھاندے ہو میں بھی کھانا تسی بھی دلاندے ہو میں بھی دلانا اسی لنگر غوثیہ نل پیار کرن والے سنی بریلوی ملنگا لیکن قبلہ غوث پاک دی سیرت بھی تے عمل کریا کرو نا قرآن ٹھپ کے نہ رکھو الماری وچ صرف ایصال ثواب کرن واسطے تعویذ تاگے واسطے نہ رکھو میرے مرشد لجپال فرماندے نے جدوں طبیعت بوجھ ود جاندے نے میں اپنی وکھی نو اپنے جنب نو اپنے پہلو نو زمین تے ٹیک دینا وا وَتَلَوْتُ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا میں اللہ دے قرآن دیاں سورہ انشراح دیاں آیتہ تلاوت کرنا وا اللہ فرماندہ لوگوں گھبرایا نہ کرو دشواریاں دنال آسانیاں ہوندیاں تِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ آج اگر تو غریب ہے تے گھبرانا کدی اللہ تیرا بھی نمبر لائے گا آج اگر رشتہ دار ویکھ کے نگاہاں چران دینے توتا چشمی کر دینے آج اگر تیری کال جاوے تے اگوں ڈسکنیکٹ کر دیتی جان دیئے کدی انشاءاللہ اللہ خیر رکھے ہو بھی وقت آئے گا جدوں تیرے نل ملاقات کرن واسطے لوکاں نے لائن چ لگنا ہے کیونکہ اے دولت ٹل دی پھر دی چھاؤں ہے اے قبلہ عہدے تے نوکریاں تے رتبے اے اللہ عطا کر دے جنوں چاہے عطا کرے تو ماڑا نہیں تینوں اللہ نے ماڑا نہیں پیدا کیتا اچھے وقت دا انتظار کر محنت کریا کر میں قربان جاواں حضور غوث الثقلین فرما دینے جدوں میں قرآن کریم دیاں آیتاں پڑھدا رہنا پڑھدا رہنا پڑھدا رہنا پڑھدا رہنا پڑھدا رہنا ثم ارفع رأسی پھر جدوں میں پڑھ کے کافی دیر تو بعد اپنا سر اٹھانا وَلَقَدْ انْفَجَرَتْ عَنِّي عَلَيَّ الْأَثْقَالُ میرے تو سارے بوجھ اتار دیتے گئے ہندے نے قرآن پاک نل ایڈا رشتہ اور الحقائق فی الحدائق اندر میں تانوں کئی مرتبہ سنایا ہے غوث پاک پیدا ہوندی 18 پاریاں دے حافظ جدوں ہوش سنبھالی تھی اپنے استاذ گرامی نو 18 پارے سنا دیتے فرمایا میری امی جان روزانہ میں پیٹ وچ سانتی 18 پارے پڑھ دیاں سن میں سن سن کے یاد ہو گئے نے تائیں تے پھر اللہ نے ابواب علم قرآنی کھول دیتے نا اسی واسطے تے پھر میں لکھئے جدوں ایک آیت قرآن تے 40 سنے مانے متاثر کہے گئی سب نو ذہانت غوث اعظم دی حق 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 امامانے مملنی ہے امامت ولی تسلیم کر دینے ولایت میرے مرشد دے خطبے کافر مومن بنا دینے اللہ توڑے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے قبلہ آج دے مولوی تقریراں کر کے بندیاں نو کافر بنا دیندے نے کفر دے سرٹیفیکیٹ دیندے پھر دینے کفر دے فتوے داغ دے پھر دینے بارک اللہ فی رزقکم قبلہ آباد رہیے اللہ کدی تتی ہوا دا چونکا بھی نہ توڑے تک پہنچن دے وے میں قربان جاواں لیکن میرے مرشد کامل و اکمل حضور غوث پاک پتر آباد رہے حضور غوث پاک دے خطبیاں دی شان میں کی بیان کرا السفینۃ القادریہ العلمیہ بیروت دا چھاپا تنہ کتاباں دا مجموعہ پہلی کتاب غبطۃ الناظر فی ترجمت الشیخ عبد القادر لکھن والے امام ابن حجر اسقلانی شارح
صحیح بخاری رحمت اللہ تعالی علیہ او میں قربان جاواں صفحہ نمبر 28 اتے لکھ دینے کہ حضرت غوث پاک دے ہم اثر بزرگان ملت اسلامیہ فرماندے نے غوث پاک دی کوئی تقریر ایسی نہیں سی ہوندی جدے وچ 10-20 بندے آ کے کلمہ پڑھ کے سرکار دے غلام نہ بن جان کہندے نے ایک دہاڑے بیٹے آباد رہو کہندے نے اسی ایک دہاڑے بیٹھے ہوئے سا غوث پاک تقریر کر رہے سن ایک بندہ پڑھیا لکھیا آیا ہولیے تو لگدا سی کہ اس بندے نے مدرسیاں تے سکولاں کالجاں دیاں ماراں کھادیاں نے فاسلام علی ید الشیخ عبد القادر غوث پاک دے ہاتھ تے آ کے انہیں کلمہ پڑھ کے اسلام قبول کیتا غوث پاک دا مرید بن گیا مصطفیٰ دا امتی بن گیا سر اٹھاؤ غوث پاک دے ملنگو تے بندے پوچھن لگے تو کون ہے کہنے لگا میں ایک عیسائی راہب بابیو کتاباں جو گلاں گپاں نہیں کہنے لگا آنا رجل من الیمن میں یمن دی دھرتی تو آیا ہاں تے میں ایک رات اسلام دی حقانیت نو تسلیم کر کے کتاباں دا ڈھیر لا کے جدوں میں اسلام نو کتاباں چو پڑھیا سچا تسلیم کیتا میں سون تو پہلے سوچیا سویرے اٹھاں گا پورے یمن وچوں سب تو بڑے مسلمان دے کول جا کے میں کلمہ پڑھ کے اللہ دا سچا بندہ تے محمد دا کھرا امتی بن جاواں گا کہندا ہے جدوں میری آنکھ دا بوا بند ہویا تقدیر دا دروازہ کھل گیا فرأیت السید المسیح عیسیٰ بن مریم میں خواب وچ حضرت اپنے آقا و سردار حضرت مسیح عیسیٰ ابن مریم دے درشن کیتے آپ نے فرمایا اے میں یمن وچ تکے نہ کھاندا پھری سویرے اٹھ کے اذهب الى بغداد تو بغداد چلا جا اوتھے حسنی حسینی سادات وچا علی تے فاطمہ دے جگر دا ٹکڑا ختم نبوت دے تاجدار دا نواسا عبدالقادر جیلانی رہندا ہے فاسلم علی ید الشیخ عبدالقادر تو جا کے عبدالقادر جیلانی دے ہتھاں چ ہاتھ دے کے کلمہ پڑھ کے محمد دا غلام بن جا کیونکہ فإنہ خیر اہل الارض فی ذالک الوقت پورب تو لگ کے پچھم تیکر ایس ویلے اوہ پوری دنیا دے مسلمانہ وچوں عبدالقادر تو وڈا مسلمان کوئی نہیں ہو او غوث دیو ملنگو سر تے اٹھاؤ نا او جدے قصیدے اللہ دا نبی مٹی دی چڑیا بنا کے اللہ دے حکم نال اڑان والا نبی کوڑیاں نو شفا دین والا نبی انیاں نو بینا کرن والا نبی اللہ دے حکم نال مردے زندے کرن والا نبی جدے قصیدے پڑھ پڑھ کے سناوے انہوں ساڑھا غوث کہندے نے قبلہ توجہ تے پیار چاہواں گا تقریر میری مک گئی تائیں تے پھر میں کہہ رہا ہوں کہ میرے مرشد دے خطبے کافر و مومن بنا دینے میرے مرشد دے خطبے کافر و مومن بنا دینے نبوت دی وراثت خطابت غوث اعظم دی امامان بھی ملنی ہے امام دی ولی تسلیم کر دینے ولایت نمازاں روزیاں دے نال مینوں پیار ہویا ہے جڑا نماز نہیں پڑھدا غوث پاک دا صحیح مرید نہیں نمازاں روزیاں دے نال مینوں پیار ہویا ہے میں صدقے جاواں جدوں دی دل چ وسیع چاہت غوث اعظم دی جدوں دی بس گئی دل وچ ہے چاہت غوث اعظم دی امامان بنڈل آف تھینکس ایک باری سارے چوم کے مل کے گئے ہو ولی تسلیم کر دینے
قبلہ بارک اللہ فی رزقی کا آباد رہیے بلی تشلی تو میں اپنے واسطے لکھ جائے میں حق دی بات لکھنا وا میں حمد و نعت لکھنا وا میں حق دی بات لکھنا وا میں حمد و نعت لکھنا وا ہنر میرا نہیں ہے بے عنایت غوث اعظم دی حق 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 امامانے بھی ملنی ہے تے میری تقریر دا پترو سب تو بڑا شیر آگیا جے سب تو جاندار شیر جے سبحان اللہ کہو تے پھر بھی یہ شیر بڑا رہنا ہے نہ بولو تے پھر بھی یہ شیر بڑا ہی رہنا ہے فقیران دے او کشکولاں دے بچ شاہی بھی پا دیں دے فقیران دے او کشکولاں دے بچ شاہی بھی پا دیں دے کوئی حاتم نجات سے سخاوت غوث اعظم دی امامانے جدوں آمال تھوڑ جامن کہ میدان قیامت وچ جدوں آمال تھوڑ جامن کہ میدان قیامت وچ ظہیر احمد دے کم آوے کی نسبت غوث اعظم دی ولی تسلیم کر دینے ولایت آباد رہو ایک باری آخری نعرہ سنا دیو تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر امامانے بھی ملنی ہے امامت غوث اعظم دی آباد و شاد رہیے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین